الصابرین زیر اور کا صبر کو ان کو تھا. حدیث کے راضی من استرجع عند المصیبہ، حدیث ہے من استرجع عند المصیبہ، دا مصیبت کو وقت یو سڑی ہوئی انا للہ و انا الیہ راجعون، جو سڑی بانی مصیبت رہے اور دوئی انا للہ و انا الیہ راجعون آجرہ اللہ فیہا، اللہ بپدی کے اجر ورکی واخلف علیہ خیرہ اور آغیب ورطا اللہ تعالیٰ بدل ورکی. ابو موسیٰ نے روایت تے صحیح حدیث تے چھے پیغمبر علیہ السلام فرمائی چھے دے سڑی بچے مرشو نو اللہ تعالیٰ ملائکو تا وئی اقبستم ولد عبدی، تاسو دما دا بندہ بچے اگا مڑکو اگئی وئی آو، بیا اللہ تعالیٰ وئی اقبستم ثمرت فؤادی، دما دا بندہ داڑی چکم میوہ و دا بچے میوہوی تاسو اگا واغشتوی آو، نو اللہ وئی چھے دما بندہ بیا سو ہوئی، فرشتی ورتوی چی حمدکا و استرجا، حمدکا اگو الحمدللہ ہوئی او انا للہ و انا الیہ راجعون ہوئی. اللہ وی او فرشتو زما دی بندتا پا جنت کی یو کور جوڑ کے یو داغینم بیت الحمد کی دے، داغینم بیت الحمد. اللہ دے تاسو ہمگا ٹولنا مصیبتون اساتی، لیکن انسان نے مرگ و جوان لگی دلی نو کہ چاہتا دے یو خپل دا مرگ اطلاع رالا دے بوئی الحمدللہ انا للہ و انا الیہ راجعون. منگا ٹول دا اللہ تعالیٰ یو پدا غلارم گا ٹول روانیو، دا کلمہ دمرا مبارک دا چھ قدرتی پزڑ باندے دا صبر و دا استقامت مرحمو لگی. اللہ تعالیٰ دا صبر توفیق چکم دنور کی. ام سلمہ وی چھ رسول اللہ فرمائی چھ ما من مسلمن، یو مسلمان تا چھ مصیبت رسیگی او دا انا للہ و انا الیہ راجعون ہوئی او دا دعایو کہ چھ اللہم اجرنی فی مصیبتی، خدا ما تدما پا دی مصیبت کے اجر را کے وخلوف لی خیرم منہا، اللہ تعالیٰ بورتا ثواب ورکیو خو ما تم وی رسول اللہ دا دعا خیلی وا. دو ام سلمی خاون ابو سلمہ بہترین چکم دنو مجاہد و زوان دیر زیاد تخدو دا خاون میں اس کی مینوا اگدائی کسی دی چاہ مرشنو دی بدا دعا کورا نو اللہ تعالیٰ دا رسول اللہ مبارک پڑھ کے دعوا چولا رسول اللہ پا دینے کاؤ تڑلا. ام سلمہ وی چاہ رسول اللہ ذات دا ابو سلمہ 1000 درجے چکم دنو اچتو نو اللہ تعالیٰ با دا غیب آئے وز کے ورطا بہترین سیلہ ورکی